رہے توحید میں ہوں گر سمندر شرک کے حائل لگا دے جست موجوں میں تو طوفان سے نہ مٹتا جا وہ جڑا قرآن دا مسئلہ سن کے جلدا تے سڑدا تے بلدا ہے ایہو جے مشرک نو مت سڑن بھی ثواب ملدا ہے ملدا ہے کہ کوئی ساری کائنات لڑائی نہیں سارا بننے دا جھگڑا نہیں کائنات کوئی اختلاف نہیں اساں قرآن بھی سن گنو تے حدیث رسول اللہ بھی سن گنو تے یہ گال ہن کہیں کوئی کوڑی لگے تے اے کوئی جھگڑے دی گال ہے وہ یا کہ سارے نال سارے کولوں پوچھے سارے کٹھے پہ کے اپنا اختلاف مٹا سکدا ہے اللہ دے قرآن نال تے پیغمبر دے فرمان نال اس کے اندر کوئی جھگڑے دی گل نہیں گل ختم ہو گئی اس واسطے ساری تہیا دعوت فکر وہ دو باتیں اگر سن لیں تو ہم 100 گالیاں سہ لیں وہ دو باتیں اگر سن لیں تو ہم 100 گالیاں سہ لیں ہمیں مطلب سے مطلب ہے وہ جو چاہیے ہمیں کہہ لیں کوئی مندے کٹھے کوئی گالی کٹھے کوئی فتوے لاوے کوئی پھپتیاں کسے کوئی الزام تراشیاں کرے کوئی گستاخ آکھے کوئی پیراں دا منکر آکھے فقیراں دا منکر آکھے جیو جے کوئی غلط القاب دیندا ہے دتی رکھے اساں دعوت آئیا دیندے ہیں جو اللہ دا قرآن بھی ساڈے کولوں سن گنو محمد پاک دا فرمان بھی سن گنو اگوں تہاڈی مرضی جڑا کچھ کیتی ہے اساں تے صرف ایو کچھ پیغام دینا قرآن تے حدیث دی گل منو جے اس دے اوتے خام خواہ کہنوں چڑ لگدی ہے تو پھر اپنا علاج کرے اساں تا پیغام قرآن دا دینا ہے او بستی پار والے دے غیور نوجوان او بزرگ موحدہ لوگ آتے ہیں جناب مولوی عبدالغفور دے پترہ نے آ کے اس بستی دے اندر جھگڑا تے اختلاف پاتا ہے نا میرا بھائی ایسا کوئی اختلاف نہیں پاتا مولانا صدیق صاحب نے کوئی اختلاف نہیں کیتا مولانا صدیق صاحب نے جے علم بلند کیتا ہے تو اللہ دے قرآن والا کیتا ہے اس تے بعد تو سب پولیس تے پرچے کٹاون دی کوششاں کیتیاں کیوں کیڑا جرم کیتا ہے مولانا نے دعوت دتی تا اللہ دے قرآن دی دعوت دتی ہے اے پولیساں تے انہاں چیزاں کولوں قرآن والا ڈرن والا کوئی نہیں ہوندا مولانا تا انہیں وج گج کے اللہ دے قرآن دی دعوت صرف بستی پار والا نہیں اے تا قدر جو کوئی نہیں رہ گئی علماء دی مولانا تا پورے ملک پاکستان تے بالخصوص پورے پنجاب دے چپے چپے دے اوتے اللہ دے قرآن دی دعوتاں دے رہی ہے ایریا کے کوئی اس وقت قدر پیدا کر علماء حقہ دی مگر نہ ایسا وقت دور نہیں کہ ترسوے سے تو حق تے قرآن سنن واسطے کوئی سنن والا لفظ ہی نہیں اس وقت دعا کیتی کر جو اللہ علماء حقہ دی حفاظت فرمائے آج حق بولن والے کوئی نہیں اساں جس بیان تے تقریر تے نکل دے ہیں اللہ شاہد ہے جان اپنی ہتھیلی تے رکھ کے اللہ نو دے کے نکل دے ہیں اور دل دے نال تہیہ کر کے زندگی دا آخری بیان باقی زندگی تے موت دا مالک اللہ کون اے برادریاں نہیں سا کو ضرورت اساں اللہ دا قرآن تے پیارے پیغمبر دا فرمان نہیں چھوڑ سکتے پوری کائنات نو چھوڑ دے پوری دنیا کائنات دے خزانے جتی دی نوک تے رکھتے ٹھوکر مار دے سو جے نہیں چھوڑ سکتے تا اللہ دا قرآن نہیں چھوڑ سکتے تے پیارے پیغمبر دا فرمان نہیں چھوڑ تو اتفاق ہے اس گل ایک کوئی ہے جھگڑے تے اختلاف دی گل اگلا آخری مسئلہ سنو مسئلے تا ٹھیک گئے نہیں آخری گل سنو دعوت بھی تیار ہے مسئلہ ہے اپنے معاشرے نو پاک تے صاف کر کیا کر پاک تے صاف کر کیوں تائیں چونکہ دعویٰ کیتا ہے جو میں مسلمان
تے محمد رسول اللہ دا کلمہ پڑھی ہے جدا محمد رسول اللہ دا کلمہ پڑھی ہے مرد و عورت نو چاہیدا ہے ہن اللہ دا قرآن حکم پیا دیندا ہے اللہ فرماندا ہے عورتاں جڑیاں کرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله اللہ دا قرآن دا عورت نو کوئی حق نہیں کہ عورت بغیر شرعی عذر دے گھر دی چوکھٹ تو باہر قدم رکھے انہوں اتنا اجازت شریعت نہیں دیتی باہر دا کاروبار کرنا عورت دے ذمہ کائی نہیں ہے باہر دے معاملات نٹونا عورت دے ذمہ کائی نہیں ہے اے اللہ دا قرآن ہے کیوں نہیں پتہ نہیں عورتاں نو سمجھ آندا اللہ دا قرآن دا کرنا فی بیوتکم عورت نو حکم گھر نو مضبوطی نال پکڑ لے گھر نو مضبوطی نال پکڑ اج عورت جڑی ہے مرد دے اوتے حکمران ہے کہ کوئی تے حکمران تواڈے پنجاب دی کہاں ہاں بس گل تو مک گئی ہے جڑ لوگ ادن قیامت دور اور تواڈی حکمرانی تواڈے اوتے کرن والی عورت رن بیٹھی ہے کہ کوئی بس گل تو مک گئی تیرے اسلام دا پتہ تے تھئی لگ گیا تے اس نو ووٹ دیون واسطے اس نو دیکھیا لڑدا تے مردا ودا ہاں حالانکہ اللہ دا قرآن دا الرجال قوامون علی النساء عورت حاکم نہیں مرد حاکم ہے طلاق دا اختیار بھی مرد نو ہے عورت نو کوئی نہیں ہے مگر وہ سارا کم الٹ چل رہی ہے عورت حکمرانی گھراں دے اوتے کر رہی ہے فیصلہ بھی عورت دا چلدا ہے مرد تا چپ کر کے ودا ہے جو دو ٹائم دا شلائی او پھلکا تا